دیا میں پچھلے ہفتے دا تینوں ریاض دا واقعہ سنا میں 21 سال دی لڑکی ہے 21 سال دی لڑکی ہے ایدا نام ساز القحطانی ہے تے نوجوان لڑکا ہے ایدا نام شاہر الشیبانی ہے لڑکی دا تعلق قحطان قبیلے دے نال ہے اے بھی قبیلہ بڑی عزت تے بڑی شان والا ہے لڑکے دا تعلق شیبان قبیلے دے نال ہے اے شیبان قبیلہ بھی بڑی عزت تے شان تے مقام والا ہے اے لڑکی جڑی ساز القحطانی ہے شاہر الشیبانی ہے پچھلے ہفتے دے اندر انہاں دا روڈ اندر کارڈ تے بڑا خوفناک ایکسیڈنٹ ہویا ہے بڑا خوفناک حادثہ ہویا ہے اللہ ذل جلال دی قسمیں ہوئے لوگو اتنا خطرناک حادثہ ہویا ہے کہ لڑکی دی لاش بھی کوئلہ بن گئی ہے تے لڑکے دی لاش بھی کوئلہ بن گئی ہے ڈی این اے ٹیسٹ کروایا تے لڑکی دی شناخت ہوئی ہے تے لڑکے دی شناخت ہوئی ہے پر جڑا دکھ میں تواڈے نال کرنا چاہنا اے بچی نو ماں باپ نے بھی بڑا سمجھایا ہے پر موبائل نے اس بچی دا بیڑا غرق کر دیتا ہے اے فلماں ویکھن لگ پئی ڈانس ویکھن لگ پئی ٹک ٹاکر بن گئی تے نوجوان بھی موبائل دے ہتھوں رلدا رلدا آوارہ ہو گیا انہاں دوواں دی آپس دی اندر دوستی بن گئی آپس دی اندر انہاں دا یارانہ بن گیا تے دوویں کار تے اوندے جاندے قبیلے دی عزت رول دے پھر دے نے اوے بچیا جے قبیلے دی عزت رولے گا تے انجام ویکھ لے ماں باپ دی عزت رولے گا تے انجام ویکھ لے خیر والدین قوم قبیلہ بڑا پریشان ہے لیکن اپنی عیاشی بدماشی اے سگرٹاں پی رہے نے اج کل تے اللہ معاف فرمائے ہونا کیفے کا دے بن گئے نے عیاشی دے اڈے بن گئے نے سگرٹاں پیندے نے حکے پیندے نے جگہ جگہ دے جڑے کیفے بنے نے نا فلماں لگیاں نے سگرٹاں پیوی جاندے نے حکے پیوی جاندے نے او لڈو کی لڈو تاش کھیڈی جاندے نے اے نوجوان اللہ دا واسطہ پترو انہاں گلاں تو باز آ جاؤ انہاں کیفیاں دے اندر اور انہاں عیاشی دے اڈیاں تے بہ بہ کے راتاں ضائع کر دے نے تے بڑا باپ تیری شکل ڈیکدا رہندا بڑی ماں تیری شکل ڈیکدی رہندی ہے اے اس حالت اندر دوویں مر گئے تے جل کے کوئلہ بن گئے ہن وی انہاں دا فیس بک تے سوشل میڈیا تے دیکھو انہاں دے پچھلیاں نے بڑی کوشش کیتی کہ انہاں دے جڑے کوئی گانے یا کوئی ڈانسز دے سینز ایہو جیاں چیزاں ہن وی فیس بک تے یوٹیوب تے چل رہیاں نے تے قبر اندر بھار پے گا کسے طرح انہاں دے اکاؤنٹس بند کروا دیتے جان لیکن انتظامیہ نے اجازت نہیں دیتی ویکھ لو موت بھی کیسی آئی ہے تے مرم تو بعد بھی گناہ دا سلسلہ جاری ہے پتر ایسی پوسٹ نہیں کرنی میرا بچہ ایسا کلپ پگے نہیں کرنا کوئلہ بن گئی ہے بچی سائز القحطانی کوئلہ بن گیا بچہ اے شاہر الشیبانی تے میں تڑپ کے دعا اوے ایسے کئی واقعات تیرے ملک ہوندے نے پتہ نہیں لگدا کئی واقعات دنیا تے ہو رہے نے اللہ معاف فرمائے فحاشی دی موت مر رہے اج دا نوجوان اوے سود دی موت مر رہے اج دا نوجوان نافرمانی دی موت مر رہے اج دا نوجوان دعا میں کرنی ہے تڑپ کے آمین تسی کہنی ہے اللہ بھڑے انجام تو بچائی ویکھو نا گڈی چ گانے لگے ہون تے یار نال بیٹھی ہوے تے اللہ معاف فرمائے بال بھی چھوٹے چھوٹے ہائے ہائے ماں باپ تے قبیلہ ویکھ لو کنا اونچا ہے اللہ فرماندے نے وانفقوا مما رزقناکم من قبل ان یاتی احدکم الموت فیقول رب لولا اخرتنی الى اجل قریب فاصدق واکن من الصالحین انج کر کے جدو موت دا ٹھا کر کے شکنجا سی پانے ہاں ادو بندہ کہندا اللہ تھوڑی جی مہلت دے دے صدقہ کراں گا تھوڑی جی مہلت